ساڈا پیر محمد لوگو جڑا آمنہ دا ہے لال اچھی کہو صلی اللہ ہو درود پڑھو ذرا کھل کے صلی اللہ ہو ساڈا پیر محمد لوگو جڑا آمنہ دا ہے لال ساڈا پیر محمد لوگو جڑا آمنہ دا ہے لال نہیں رب نے بنایا کوئی جدی دنیا دوے مثال ساڈا پیر محمد لوگو جڑا آمنہ دا دے لال نہیں ہور بنایا رب نے کوئی جدی دنیا دوے مثال کہو صلی اللہ ہو عرض کیتا ہے نئی نظم میرا بھائی ظفر کہہ رہا سی نویں پڑھنی ہے نویں عرض کر رہے ہیں نبیاں دا نبی سارے جگ دا نبی کون محمد نبیاں دا نبی سارے جگ دا نبی سونا جگ دا نبی نال رب دا نبی اور نبیاں دا نبی سارے جگ دا نبی سونا جگ دا نبی نال رب دا نبی اچے مرتبے لے کے آیا او دی شان جے بڑی کمال اچے مرتبے لے کے آیا او دی شان جے بڑی کمال ساڈا پیر محمد لوگو جڑا آمنہ دا ہے لال کہو صلی اللہ نبیاں دا نبی سارے جگ دا نبی سونا جگ دا نبی نال رب دا نبی اچے مرتبے لے کے آیا او دی شان جے بڑی کمال نہیں ہور کوئی رب نے بنایا جدی دنیا دوے مثال بڑی شان والا بڑی آن والا کون جناب محمد لوگو بڑی شان والا بڑی آن والا نبیان نماز پڑھان والا بڑی شان والا بڑی آن والا نبیان نماز پڑھان والا اقصا وچ پہنچے آقا جبریل سی خادم نال بڑی شان والا